حلیمہ آندی ہے دل تے نہیں کردا سونے نو چھٹ جاں، دل تے نہیں کردا سونے نو چھٹ جاں، پر مجبوری ہے امانت جو ہوئی، مجبوری ہے امانت جو ہوئی۔ تے ایتھے عاشقاں نے بڑا ترجمہ کیتا ہے، آندنے جو کسے دا عاشق ہوئے شرامتا زیرا زبرا سب شان تیری وچ آیا حضور دی شان ماشاءاللہ میرے نال میرے بہت عزت محب میرے چاچا جی میرے انکل محمد چودھری جوید اقبال تارڑ صاحب ماں نے اور میرے بڑے پیارے بھائی میری خدمت بھی کر کے گئے نے میرے نال ہی آئے نے اللہ آپ دی محبت نو سلامت رکھے بھائی محمد حافظ محمد قمر صاحب ایڈوکیٹ ہائی کورٹ ماشاءاللہ تواڈے شیخ پورا دے نے اللہ تعالی انہاں دی محبت نو سلامت رکھے اے بڑا پیار فرماندے ہیں اسی آئے ہاں تے سیدھے پہلے انہاں کول حاضری دتی ہے میں کہ چلو اکٹھے حضور دی محفل وچ چلیے تے محبت فرماندے ہیں نا جی بڑے بھی نے تے پیار بھی کر دین آندن جی چلو رل کے چلنے ہیں تو سارے جمع ہو گئے حضور دے ذکر واسطے تے وجہ کی ہے کہ عام حضور دے ذکر نو جان نہیں سکدا تے خاص حضور دے ذکر پیچھے جانا بھی دے چھڑ دے خاص حضور دے ذکر پیچھے جانا بھی دے چھڑ دین حلیمہ دیے دل تے نہیں کردا کہ سونے نو چھڈ کے جاواں دل تے نہیں کردا حضور نو چھوڑ کے جاواں پر کی کراں سونا میرے کول امانت جو ہویا امانت سیدہ آمینہ دی پیچھا بھی تے موڑنا ہے ہن جدوں حضور سیدہ آمینہ پاک دے کول آئے نے نا ایتھوں تک تساں آزو 3 سالاں چ میرے کولوں تقریر سنی ہے کیونکہ مینوں بڑی یاد ہے ہر سال حاضری جو ہوندی ہے تے محبت والے لوگ مینوں اپنے جملے بھی یاد نے کہ میں ہر سال کیڑی کیڑی تقریر کر کے گیا کیڑا کیڑا شعر پڑھ کے گیا میرے شعر بھی یاد نہیں ہن توجہ احباب اگلے جملے تھوڑے سماعت دے حوالے کرنا چاہنا سیدہ آمینہ فرماندیاں نے سونیا بڑی دیر مکے رہ لے آئی نبی دے بچپن دا زمانہ ہے سونیا دادکیاں دا ویڑا تے ویکھ لے آئی اج تینوں تیرے نانکے نہ مخا کے لے آواں ننھی عمر تیرے تے میرے لجپال نبی دی توجہ فرماؤ حضور دے دادکے مکے اندر نے تے نانکے مدینے اندر نے راتی بھی میں یہی تقریر کیتی ہے تے جڑے میرے نال ساتھی آئے نے نا انہوں نے آکھیا بھی تساں جڑی راتی تقریر کیتی ہے نا ایتھے بھی وہی کرو میں کہ چلو جی وہی کر دیندے حضور دا ذکر جو ہے توجہ فرماؤ احباب سیدہ آمینہ پاک دے پیکے مدینے نے تے سورے مکے نے جدو تیرے تے میرے لجپال کریم آقا دے بابا جان حضرت عبداللہ آپ دی قربانی پیش کرن لگے نا حضور دے دادا جان حضرت عبدالمطلب آپ دا اصل نام ہے جناب شبہ کیونکہ آپ دی پیشانی تے بڑے سونے وال سن بڑے خوبصورت وال سن بڑے پیارے وال سن تے مکے دا ایک سردار سی جنہاں نام سی مطلب او مدینیوں حضور دے دادا جان نو مکے لے کے آیا سی میرا موضوع نہیں ذرا تھوڑی جی وضاحت کر دیں تے جدوں مکے والےاں نے حضور دے دادا جان نو
مطلب سردار دی سواری تے بیٹھیاں ویکھیا نا تے انہوں نے پوچھیا اے مطلب سردار کیا اے تیرا غلام ہے؟ اے مطلب سردار کیا ہے تیرا غلام ہے؟ تو مطلب سردار نے آکھیا ہاں، تے مشہور ہو گیا عبد المطلب مطلب کا غلام۔ عبد المطلب ادمانی مطلب کا غلام، نام عبد المطلب نہیں، نام شبہ ہے، حضور دے دادا جان دا نام شبہ ہے۔ تے مدینے والے بھی مکے آئے سن، انہاں نوں پتہ لگا کہ مکے دا سردار ہے عبد المطلب، تے اوندا پتر بڑا سوہنا ہے، تے سنیا سردار قربان کرن لگا ہے۔ تے مدینے والے راہ لے گئے، راہ ڈگ گئے، سردار جی انج نہ کرو، رل مل کے اندا کوئی ہور حل کڈ لینے ہیں۔ آپ نے فرمایا میں منت مننی ہے یا اللہ میں 10 پتر دے، ایک تیرے رستے اندر قربان کراں گا، میں تے اپنی منت نو پوری کرن جا رہا ہاں۔ او مدینے دے وچ جڑے کو پگ بن بندے آئے سن سیانے بندے، انہاں آکھیا سردار جی انج کریے بیٹھ کے نہ کوئی ہور حل کڈیے۔ آپ نے فرمایا او کیڑا؟ آکھ لگے جی ایک پاسے عبداللہ نو کھلارنے ہاں، ایک پاسے 10 اونٹ کھلارنے ہاں تے پورا پانے ہاں، پرچی پانے ہاں، ایک پرچی تے نامہ لکھنے اونٹاں دا، ایک تے لکھنے حضرت عبداللہ دا، جندا نامہ نکلیا قربان کر دیاں گے۔ جدوں قرا پائی گئی تو پرچی نکلی حضور دے بابا جان دے نام دی۔ حضرت عبد المطلب فرمان لگے بھی بیلیو ویکھو عبداللہ دے نام نکلیا مینوں قربان کرن دیو۔ مدینے والے آکھن لگے سردار جی انج نہ کرو، تھوڑا ٹائم ہور دیو۔ آپ نے فرمایا کی کریے؟ آندے نے کہ 10 اونٹ اور کھلارو، 10 کر دیا 90 قربان ہو گئے۔ تے حضرت عبد المطلب فرمان لگے آخری قرا جے اگر ہون عبداللہ دا نام دا نکلیا تو میں چھری چلانوں نہیں رکنا، میں قربان کر دیاں گا۔ تو جدو 10ویں باری قرا نکالیا گیا نا تو نام اونٹاں دا نکلیا، جدو نام نکلیا نا اونٹاں دا، تے اللہ نے فرمایا اے عبد المطلب میں تیری قربانی نو قبول فرما لیا ہے۔ تا تے حضور فرماندے نے میں 2 ذبیحاں دا بیٹا ہاں، ایک حضرت اسماعیل اور ایک حضرت عبداللہ۔ اسماعیل کی قربانی تو بچے، اللہ نے قربانی دونوں کی قبول فرمائی۔ فرمایا ابراہیم اسا تیرے پتر کی قربانی نو قبول فرما لیا ہے۔ حضرت عبداللہ کی قربانی تو بچے، فرمایا عبد المطلب اونٹاں دی قربانی تیری قبول ہو گئی ہے، اسا عبداللہ کی قربانی نو قبول فرما لیا ہے۔ سرکار فرماندے نے میں 2 ذبیحاں دا بیٹا ہاں۔ جب حضرت عبداللہ قربانی تو بچے نا تو مدینے والے جوڑ کے حضرت عبد المطلب دے بوے تے گئے، سردار جی پتر تہاڈا جوان ہے، سونا بھی ہے تے بیٹی ساڈی جوان ہے، آکھو تے رشتہ داری نہ کر لئیے۔ رشتہ داری ہو گئی، نانکے نبی دے مدینے، دادکے مکے۔ ان سجدہ آمنہ کی تو حضور نو لے کے مدینے گئیا نا، کچھ وقت حضور نے نانکیاں دے ویڑے گزاریا، مدینہ پاک کے اندر کچھ وقت حضور نے گزاریا، تو سجدہ آمنہ پاک دی طبیعت ناساز ہو گئی کہ تو سجدہ بیمار ہو جانا، بخار دے عالم دے اندر جسم تپدا ہے پیا۔ تے آمنہ فرماندیاں نے چل وے سونیا تینوں تیرے دادکیاں دے بوے تے لے چلنا، چل تینوں دادکیاں دروازے تے لے چلنا۔ سیرت مصطفیٰ کتاب دا نام ہے، بالکل میرے کول کتاب موجود ہے جس کے اندر میں ساری تقریر کرنی ہے، سماعت کر لو۔ سیرت مصطفیٰ توجہ فرماؤ احباب، سجدہ آمنہ حضور نو لے کے چلیاں تے جدوں مقام ابوا آیا نا، مقام ابوا آیا تو سجدہ نے سواری روکی، سجدہ بیٹھیاں تو فرماندیاں نے سونیا ایک باری اماں دے سینے نہیں لگدا، ایک باری ماں دے سینے نہیں لگدا، تینوں حلیمہ نے بھی سینے لایا ہوئے گا، تینوں حلیمہ نے بھی سینے لایا ہوئے گا، شیمہ نے بھی سینے لایا ہوئے گا، آنا جو میرے سینے لگ جا ماورگی دنیا پہ ٹھنڈی چھان ماورگی دنیا پہ ٹھنڈی چھان ماورگی دنیا پہ ٹھنڈی چھان اونو پوچھو جسے سر سجدہ آمنہ فرماندیاں نے ان کے تو حضور ماں دے سینے لگے نے، ماں دے سینے تیرا تے میرا سونا نبی لگے آئے، حضور دیا اکھاں دے جو چھم چھمیا سوائے نے، تو فرماندے نے اماں محمد عربی جو دنیا تے آئے
صاحب فرماندے نے ماں مرے تکبیر حج کو بول میرے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت گرامی قدر احباب اگر ماپیاں دا غم پوچھنا ہے نا تے آمینہ دے لال کو پوچھو حضور در یتیم پیدا ہوئے نے فرمایا یتیموں غم نہ کرے آجے یتیموں فکر نہ کرے آجے ماں دا وصال ہو گیا جو میں بیان کرنا چاہنا تیرا تے میرا سونا نبی مکے پہنچے دادا جان کو اے تقریر ہے جڑی میں کرنی اپنے دادے دے کول پہنچے حضرت عبد المطلب پاک کول تے آپ نے اپنے سارے پتراں نو بلایا سارے پتراں نو جمع کیتا یہ تو سارے پتر آ گئے نا تو حضرت عبد المطلب فرماندے نے میرے اس یتیم پوترے دی کفالت تواڈے وچوں کیڑا کرے گا کون میرے اس یتیم پوترے نو پالے گا اے اسلامیات دی کتاباں جڑے سارے بچے پڑھدے نا سکولاں دے اندر جدوں اسی پڑھدے ساں اودوں تے واقعہ انہاں کتاباں دے موجود سی تیسری چوتھی پنجویں دیاں اسلامیات دی کتاباں دے اے واقعہ موجود سی اے ٹاپک ہے سی ہون دا پتہ نہیں کیونکہ بڑے سال ہو گئے ہے کہ نہیں جدوں اسی پڑھدے ساں اودوں ہے سی گرامی قدر احباب جدوں دادا جان نے فرمایا تواڈے وچوں کون میرے یتیم دی کفالت کرے گا حاجے سارے خاموش نے تے دادے نے پوترے ول ویکھیا تے پوترے نے دادے ول ویکھیا آپ کو نا سبحان اللہ بھئی دادے پوترے دی نانے دوترے دی ایک انوکھی محبت ہوندی ہے نا دادے نے پوترے ول ویکھیا ہے پوترے نے دادے ول ویکھیا ہے فرماتے نے دادا جی اگر آکھو تے میں اپنی مرضی دے چاچے کول نہ ٹر جاں اگر تواڈی اجازت ہوے اگر تسی کہو اگر تواڈی رضا شامل ہو جائے تے میں مرضی دے چاچے کول نہ ٹر جاں تے نبی دے دادا جان فرماندے نے پترا ٹر جا حضور اپنے دادے دی گودی وچ اٹھے تے حضرت ابو طالب دی گودی اندر چلے گئے جدو حضرت ابو طالب دی گودی اندر گئے نا تے سرکار بیٹھے حضرت ابو طالب دی گودی دے اندر تے راوی لکھدا ہے حضور نے فرمایا چاچا پریشان نہ ہونی چاچا پریشان نہ ہوئی چاچا جی پریشان نہ ہویا جے غم نہ کریا جے فکر نہ کریا جے اج گودی دعا دیے جسم مصطفیٰ دائے لیکن کل ایک ویلا آئے گا کل ایسیا گھڑیاں آن گیا گودی مصطفیٰ دی ہوے گی جسم مرتضیٰ دا ہوے گا اج بیڑا علی دا تے کھیڈن والے نبی نے کل بیڑا نبی دا کھیڈن والے علی ہون گے آؤ نا گرامی قدر احباب تیرے تے میرے نبی نو پالنا شروع کیتا ہے ابو طالب نے اینی محبت کر دے نے اینا
نال چلو رولے تو بچاؤ پیر میرے علی شاہ فرمانے نے کوئی مثل نہیں جانی اے رب تے رسم کھڑے زندگی چڑھدی جوانی تے دونے نکٹورے نے ہر دونے نکٹورے نے حضور نا چاچے وال تک دے چاچے وال ویکھ دے نے چاچا جی کدھر دیاں تیاریاں نے چاچا جی کدھر دیاں تیاریاں فرماؤ جناب ساڈے نال پیار کرو بڑا دل لگ رہا بہت لگ رہا ایندا لاؤ سڑدا نہیں سید پڑھ رہے ہیں انشاءاللہ ان کو جو نہیں ہوندا جنہ کھلدا کھول دیو گرامی قدر احباب توجہ چاچا تیار ہو رہے ہیں کہ حضور فرماندے نے چاچا جی کدھر دیاں تیاریاں نے کدھر دیاں تیاریاں نے حضرت ابو طالب فرماندے نے بیٹا میں نہ تجارت واسطے چلے آواں ملک شام حضور دا پہلا سفر تے بڑا نرالا سفر ہے توجہ فرماؤ اج لوگ آندے نے میلاد کیوں مناندے ہو شاہ جی کیوں میلاد کردے ہو تے اج جڑا سوال کرنا میلاد کیوں کردے ہو اینج ہوندے کہ ہاتھ جوڑو تے ہاتھ جوڑ کے آکھو کہ سانو تے انہاں پتہ کوئی نہیں نہ انہیں پڑھے لکھے ہاں نہ کوئی نہیں تانوں دلیلاں دین جوگے ہاں نہ انہیں ثبوت دین جوگے ہاں تسی آندے ہو نا میلاد کیوں مناندے ہو تے ذرا ایک گل تے دسو اگلا آکھے گا جی پوچھو کیونکہ راضی ہو جائے گا نا کہ اورے اگلا ہار مندا ہے پیا آکھے گا پوچھو تے اون تے سوال کرو حضرت جی ملا جی مولوی جی چودھری جی فلانا صاحب جیڑا بھی جناب کرے سوال کر رہا ہے تسی آندے میلاد کیوں کردے ہو اے تے دسو مدینہ کیویں وسیا ہے آکھو نا سبحان اللہ تواڈے کولوں نہیں پوچھ رہا تساں آگا پوچھنا ہے تسی سبحان اللہ آکھو کئی بندے وچ پریشان ہو سارے ساڈے کول پوچھدے نے تسی سبحان اللہ آکھو تواڈے کولوں بس سبحان اللہ پوچھنی ہے یا آکھ چھڑو ہاں اگلے سوال تواڈے تے نہیں کیونکہ تسی عاشق لوگ بیٹھے ہو نا اے سوال تے تساں اون تے کرنا جڑا آندا میلاد کیوں مناندے ہو ان پوچھو مدینہ کیویں وسیا ہے یا تے جواب دے کے میلاد مننے گا تے یا نہ جائے گا تیرے تے میرے نبی دی ولادت تو 1000 سال پہلے طبع میری بادشاہ 300 عالم دین نال لے کے مدینے آیا ہے 300 پڑھے لکھے بندے علم والے بندے لے کے آیا ہے تے کتاباں وچ آوندا ہے کہ انہیں مدینے آ کے 300 قلعے بنائے نے 300 گھر بنایا ہے تے گھر بنا کے جڑا 300 بندہ نال آیا نا سارے نوں آکھیا بھی ایک ایک اپنا مل لو اپنا ایک ایک مل لو تے جدوں سارے اپنا ایک ایک مل لیا نا تے بول کے آندے نے بادشاہ کلے تے مل لینے کلے بن بھی گئے نے تے یہ اساں کلیاں وچ بیٹھے رہے تے کھاواں گے کتھوں کلیاں وچ بیٹھے رہے تے کھاواں گے کتھوں تے نالے اے وی دسو نا کلیاں وچ بہن دا مقصد کی ہے تے بادشاہ بول کے آندا ہے کلیاں وچ بیٹھ کے کم نہیں کرنا ایک اللہ دا حبیب آن والا ہے اللہ دے حبیب دی ولادت دا انتظار کرنا ہے رزق اللہ دے صدقے عطا فرمائے گا تے میرا بجلان آندا ہے میری محبت آندی ہے ضرور آندے ہون گے تیرا
تشنا گے اے ہڈی رچیا تے رونا کم انہاں دا جرامیاں قدر آباب نبی دے سکندر رو دین نالے میرے نبی دا انتظار کر دین نالے حضور دے راما ول تک دین وجہ کیے عیسائیاں دے پادری بھی جان دین یہودا عیسائی بھی جان دے جڑے نبی دی شاناں تورات دسدی ہے بھئی جڑے نبی دی شاناں زبور دسدی ہے بھئی جڑے نبی دی شاناں انجیل دسدی ہے بھئی او نبی کوئی عام نہیں ہے او نبی سارے نبیاں دا امام ہے او نبی سارے نبیاں دا سردار رب دا حبیب ہے دکھی دلاں دا طبیب ہے رب دا حبیب ہے نعرہ تکبیر نعرہ رسالت حج بولو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول نبی کوئی عام نہیں رب دا حبیب ہے تے دکھی دلاں دا طبیب ہے ہن سرکار اپنے چاچا جان نوں فرماندے نے چاچا جی کدھر دیاں تیاریاں نے گل اوتھے ہی ڈٹ کے آکھو سبحان اللہ چاچا جی کدھر دیاں تیاریاں نے حضرت ابو طالب فرماندے نے بیٹا تجارت واسطے ملک شام چلے ہاں تے حضور فرماندے نے چاچا جی مینوں بھی نال لے جاؤ چاچا جی مینوں بھی نال لے جاؤ تو حضرت ابو طالب فرماندے نے بیٹا تیری ننھی کی عمر ہے بچپن دا زمانہ ہے تے بڑا لمبا سفر ہے جنگل بھی آوندے نے صحرا بھی آوندے نے پیدل بھی چلنا پیندا ہے ٹبیاں تے بھی بہنا پیندا ہے کھلونا بھی پیندا ہے مال بھی فروخت کرنا پیندا ہے تے حضور دیاں نا اکھاں وچوں آنسو آ گئے اتھرو آئے نا تے حضرت ابو طالب نے انج حضور نو سینے لایا فرمایا سونیا کیوں رونا ہے تے حضور فرماندے نے چاچا اگر اج میرا بابا زندہ ہوندا اج میرا باپ زندہ ہوندا تو میں باپ نو کہندا میں نال جانا ہے کیا میرا باپ چھوڑ جاندا حضرت ابو طالب فرماندے نے سونیا رو نا تیاری کر حضور تیار ہوئے توجہ فرماؤ میں جلدی دے نال اپنے موضوع میں اختتام ول لے کے جا رہے ہیں کیونکہ ٹائم کافی ہو گیا ہے حضور تیار ہوئے حضرت ابو طالب بھی تیار ہوئے ہن قافلہ ٹر پیا ہے تے بحیرہ رحب دا دل پیا دسدا ہے کہ اج اے جڑیاں فضاواں چل رہیاں نے نا آج جڑیاں ہواواں چل رہیاں نے نا تے عاشقان نے آکھی سونے نورانی جے تیرا گزر ہووے آکھی سونے نورانی آکھی سونے نورانی جے تیرا گزر ہووے میں مر کے بھی نہیں مردا میں مر کے بھی نہیں مردا جے آقا دی نظر ہووے میں مر کے بھی نہیں مردا جی آقا دی نظر ہووے تے بحیرہ راہ باندا کدی میں کلی تے چڑھنا کدی تھلے کدی اُتے کدی تھلے کدی اُتے جے آ جاوو تے آ جاون بہاراں یا رسول اللہ رستہ اڈکنا تے بحیرہ راہ باندا انتظار دیاں کڑیاں جدوں مکیاں نا تے میں کلی تے چڑھیا تے ویندا کیاں مکے لو قافلہ پہ آوندا ہے تے جویں جویں قافلہ ٹردا ہے نا تے نال نال بدل بھی پیا ٹردا ہے نال نال بدل بھی ٹر رہا ہے آندا میں حیران ہو گیا میں جلدی نال تھلے گیا تے میں تورات لے کے آیا میں کھولی کدی کتاب پڑھنا کدی قافلے ول تکنا کدی کتاب پڑھنا کدی قافلے ول تکنا کدی کتاب پڑھنا کدی قافلے ول تکنا تے تکدیاں قافلہ قریب آ رہا ہے تے بے چینی ودی جا رہی ہے اڈیک ودی جا رہی ہے انتظار ودتا جا رہا ہے تے بحیرہ راہ باندا ہے میں وینا کیاں کہ جننے بھی قافلے والے نے نا سارے تے توپے
ایک وچ ایسا ہے جندے تے بدلہ نے چھاں کیتی ہوئی ہے سارے قافلے تے توپے ایک سونا ایسا ہے جندے تے بدلہ نے چھاں کیتی ہوئی ہے یہی تے وجہ ہے کہ جدو حضور نے کافراں دے نال اونٹ دا سودا کیتا نا سرکار انج اپنے شہر وچوں باہر نکلے تے کافر اونٹ لے کے کھلوتا سی تے حضور نو پسند آ گیا تے جدو کافر دی نظر پئی نا سرکار دے چہرے تے کافر دے دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی سرکار فرماندے نے بیلیاں سودا کرنا ہی تے نالے حضور ول ویندا تے نالے آندا جویں تسی آکھو نا سبحان اللہ آپا کیڑا کو سواری لے کے بیٹھے ہیں جڑی کسی نوں دیکھ چھڑنی سبحان اللہ آکھو نا ہاں جی سرکار دی گل سنا رہے ہیں نا گرامی قدر احباب محبت والے لوگ ہو سرکار دے نام تے ڈٹ رہے آکھو سبحان اللہ سرکار فرماندے نے سودا کرنا ہی نالے سرکار ول ویندا تے نالے آندا جی جویں تسی آکھو حضور فرماندے نے بیلیاں اونٹ بیچنا ہی جی جویں تسی آکھو کنے دا دینا ہی جی جویں تسی آکھو کافر ہے حضور ول تک جاندا جی جویں تسی آکھو سرکار فرماندے نے اینے ٹھیک ہے آندا جی جویں تسی آکھو حضور نے فرمایا مال میں نال نہیں لے کے آیا میں تے اونج باہر نکلیا اونٹ لے جانا تے جا کے اس اونٹ دی قیمت کل دیاں گا تے نالے سرکار ول تکدا تے نالے آندا جویں تسی آکھو پھر میرا وجدان آندا ہے میری محبت آندی آندا ہوے گا تیری ویکھ کے عطاوا میں مرید ہو گئی تیری ویکھ کے عطاوا میں مرید ہو گئی تیری دید ہو گئی میری سبحان اللہ بی بی آندی ہے نہیں سودے وچ بی بی آندی نہیں تے آندے نے پھر ایڈی ذمہ داری کیوں پہ چکنی ہے آندی ہے جدو سودا ہوندا سی نا پیا سودے وچ نہیں سا پر دوروں ویندی رہی ہاں سودے دے وچ نہیں سا دوروں تکدی رہی ہاں بی بی کی تکیئی انہیں آکھیا تواڈے بیلی تے دھپ سی تواڈے بیلی تے دھپ سی تے او جڑا سونی صورت والا سی نا اون تے بدلہ نے چھاں کیتی ہوئی سی اجے اینی گل ہوئی تے حضور دے دو غلام کھجوراں دے ٹوکرے چکے ہوئے نے تے لے کے کافراں دے کول آ گئے او بیلیو تسی کدھروں آئے ہو آپ نے فرمایا جڑا سونا اونٹ لے کے گیا ہے نا انہیں ایک ٹوکرا تواڈے اونٹ دی قیمت کر لی ہے تے ایک تواڈی مہمان نوازی واسطے کر لیا ہے تو آڈی خدمت واسطے کر لیا ہے تو کافر حیران ہو گئے اینا لجپال آدھے نے کھجورا بعد میں کھاواں گے پہلا سانو سونے دے کول لے چل جدو حضور دے کول گئے جا کے تیرے تے میرے لجپال نبی دا کلمہ پڑھیا نالے کلمہ پڑھ دے نے نالے حضور دا چہرہ پکڑے نے چہرہ میرے حضور دا لاٹا نالے کروا
قریب آ گیا نا بحیرہ رحب جلدی نہ تھلے اتریا حضرت ابو طالب فرماندے نے سیرت مصطفیٰ کتاب اندر ہوندا ہے آپ فرماندے نے جدوں ساڈا قافلہ او بحیرہ رحب دی کلی دے نیڑے آیا نا دو روایتاں نے ایک اندر ہوندا ہے کہ حضرت ابو طالب نے قافلے والے نے حکم فرمایا بھی رک جاؤ ساہ لے لئیے کچھ دیر آرام کر لئیے تھکاوٹ دور کر لئیے پھر اگلا سفر کران گے ایک روایت اندر ہوندا ہے کہ بحیرہ رحب نے راہ روکیا تیرے تے میرے نبی دے قافلے دا راہ ڈکیا ہے کھلو جو مکے والے ہو ٹھہر جو مکے والے ہو تہاڈا سردار کون ہے تہاڈے اس قافلے دا سردار کون ہے تے قافلے والے بولے کہ او حضرت عبد المطلب دا پتر نام ابو طالب آپ ساڈے قافلے دے سردار نے تے بحیرہ رحب بول کے آندا سونےو میری دعوت تے قبول کرو حضرت ابو طالب فرماتے ہیں میں حیران ہو گیا اسی کیڑا پہلی باری ادھر آئے ہیں اگے بھی تے ایتھوں ہی گزردے سا ایتھوں کولوں ہی گزر ہوندا سی ایتھوں لنگ کے ملک شام جاندے سا تو نہ کدی سانو پانی پوچھیا نہ کدی روٹی پوچھی نہ ساڈا حال پوچھیا نہ چال پوچھیا اسا تینوں کدی بھی اس کلی وچوں باہر آوندیاں نہیں ویکھیا اج کی ہو گیا ہے آندا کہ دعوت قبول کرو باقی گلاں کلی وچ کراں گا دعوت نو قبول فرماؤ باقی گلاں اندر کراں گا حضرت ابو طالب نے فرمایا ٹھیک ہے بے لیا اگر تیری محبت ہے تے اسی تیری دعوت نو قبول فرمانے ہیں دعوت پک گئی کلی سج گئی تے پہلے سجا کے بیٹھا سی سرکار دی آمد واسطے کہ سونے نے آنا ہے اڈیکا لا کے بیٹھا سی نا تے جدوں دعوت پک گئی نا بلاوا آ گیا تے قافلے والے جدوں اندر جا رہے نے تے بحیرہ رحب کردا کہ ایک ایک دے ہاتھ نو چومدا ہے تے اگاں گزاری آوندا ہے ایک ایک دا ہاتھ چومدا ہے تے اندر کلی آوندا ہے جدوں سارے لنگ گئے نا تے بحیرہ رحب آندا ہے جندے واسطے دعوت میں کیتی ہے جندے واسطے دعوت میں پکائی ہے مراتے بھی مثال دیتی ہے یہ لاڑا نال نہ ہوئے تو جائیں نو کوئی نہیں کہ روٹی دیندا ابھی کدی تساں ویکھیا ہوئے بھی لاڑے دی گڈی پیچھے رہ گئی ہے تے کڑی والے آکھن چلو کونی براتی تے آ گئے نا انہاں نو کھانا کھلاؤ کدی انج ہویا ہے اندر نام بھی پیلیو تونتے سا نہ شادی حال چ وڑن دینا تے نہ تموا تھلے وڑن دینا جنی دیر لاڑا نہ آوے لاڑا آئے تے گل بندی ہے تے راہ پہ آندا جی جندے واسطے دعوت میں پکائی ہے او سونا پیچھے چھڈ آئے اس محبوب نو پیچھے ہی چھڈ آئے ہو جندے صدقے محل لنگر پکایا ہے جندے صدقے میں تہاڈی دعوت کیتی توجہ احباب بحیرہ رحب گیا حضور نو لے کے آیا کتاباں دے اندر ہوندا ہے کہ سارے قافلے والے نے ایک تھاں تے بیٹھ کے روٹی کھادی ہے تے او کلی جنوں رحب نے حضور واسطے بنایا ہے سجایا ہے صاف کیتی ہے اوندا بناؤ سنگار کیتا ہے رحب حضور نو اس کلی وچ لے کے گیا ہے نالے اپنے ہتھاں دے نال لقمے توڑدا ہے نالے حضور نو کھلاندا ہے نالے حضور نو تکدا ہے نالے کھانا کھلاندا ہے نالے حضور نو تکدا ہے تو جدوں حضور نے کھانا تناول فرما لیا نا تے حضرت ابو طالب آئے کول تے بحیرہ رحب کے بول کے آندا ہے ابو طالب اے تیرا کی لگدا ہے آپ کو نا سبحان اللہ تقریر دا اینڈ گفتگو انشاءاللہ ختم ہو گئی مک گئی بس ہمیں 5-7 منٹ دی گل ہے تسی آکو سبحان اللہ بحیرہ رحب بول کے اندر ابو طالب تیرا کی لگدا ہے حضرت ابو طالب بول کے فرماندے نے اے میرا پتر ہے بحیرہ رحب آندا نہیں حضرت ابو طالب حیران ہو گئے نالے سوال پہ کردا ہے کی لگدا ہے تے نالے آندا نہیں حضرت ابو طالب فرماندے نے بیلیا کیوں سر پہ مارنا ہے آندا نہیں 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 اے میرے کول جڑی کتاب ہے اے کتاب دسدی ہے محمد عربی عبد المطلب دا پتر ہے عبداللہ دا پتر ہے ابو طالب دا بھتیجا ہے اے ابو طالب تیرا بیٹا نہیں ہے اے عبد المطلب دے سونے پتر عبداللہ دا بچہ ہے اے اللہ دا حبیب ہے تو دل دا طبیب ہے اے رب دا حبیب
नारे तकबीर, नारा रिसालत, बात से नशीन फरमा लो और नारे दा टाइम नहीं, गल मुकाइए। ग्रामी कदर अहबाब, ਜਦੋਂ 40 ਸਾਲ ਹਜ਼ੂਰ ਦੀ ਉਮਰ ਹੋਈ ਨਾ तो हजूर ने ऐलान नबूवत फरमाया। ਇੱਥੇ ਇੱਕ ਗੱਲ ਦਿਲ ਵਿੱਚ ਪਾ ਲਓ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਅੰਦਰ ਵੀ ਖਿਆਲ ਲਾਵੇ ਕਿ ਉਹ ਨਬੀ 40 ਸਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਨਬੀ ਬਣਿਆ। نہیں نبی عالم ارواح اندر بھی نبی سی، نبی ماں دے شکم اندر بھی نبی سی، تے نبی کی تو پہلے دن ظاہری دنیا تے آئے نے، نبی اودوں بھی نبی بن کے آئے نے۔ بلکہ میرے آقا فرماندے نے کنت آدم بین الماء والطین، میں اودوں بھی نبی سا جدوں آدم دا گارا تیار ہوندا سی پیا۔ کنت آدم بین الماء والطین، آدم پانی اور مٹی دے درمیان اندر سی، میں اودوں بھی نبی سا۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ آپ عرض فرماندے یا رسول اللہ یا حبیب اللہ، رب کائنات نے سب تو پہلے کی بنایا؟ تے تیرے تے میرے نبی فرماندے اولو ما خلق اللہ نوری۔ اب صاحب تواڈے سوال تے آ گیا، تیرے تے میرے اقبال کریم آقا نے فرمایا جابر اولو ما خلق اللہ نوری، خالق کائنات نے سب تو پہلا تیرے تے میرے نبی دے نور نو بنایا۔ پھر میرے آقا فرماندے اولو ما خلق اللہ قلمی، اللہ نے قلم نو بنایا۔ ہن ذرا توجہ فرماؤ، محبت والے جملے نے کہ میرے بیان کی ابتدا سے ہی میرے ویرا نے میں پرچی پیش کی ہے، کیا فرشتوں کو کمی کہنا جائز ہے؟ میں ضرور انشاءاللہ وضاحت فرمانا، یہ اس ٹاپک پہ سے سوال تھی میں پہنچ گیا۔ میرے نبی فرماندے اولو ما خلق اللہ نوری، سب تو پہلا رب نے تیرے تے میرے نبی دے نور کو بنایا۔ پھر میرے آقا کی فرماندے اولو ما خلق اللہ قلمی، اللہ نے قلم نو بنایا۔ قلم نو بنا کے رب کی فرما رہے ہیں نون والقلمی، نون والقلمی، کہ مینو قلم دی قسم ہے، مینو قلم دی قسم ہے، تیرے تے میرے نبی تے پہلی وحی کیڑی نازل ہوئی ہے؟ اقرا بسم ربک الذی خلق، وحی لے کے آیا ہے جبریل، لے کے آن والا جبریل امین ہے، کلن والا رب جلیل ہے، لیکن دیکھو لے کے آیا رحمت للعالمین۔ ہن توجہ فرماؤ، ان حافظ صاحب دونوں گلاں دا کمپیریزن تھوڑے سامنے رکھنا چاہنا۔ دوست آپ سماعت فرما رہے نے نون والقلمی، مینوں قلم دی قسم ہے، اکتب سونیا لکھو، اکتب محبوب لکھیں، اقرا محبوب پڑھیے، اکتب محبوب لکھ لیجئے، لکھیے سونیا لکھ، اقرا سونا پڑھ۔ ہن توجہ فرماؤ، پڑھدا ہوئے جنوں پڑھنا آوندا ہوئے، لکھدا ہوئے جنوں لکھنا آوندا ہوئے، احباب توجہ، پڑھدا ہوئے جنوں پڑھنا آوندا ہوئے، لکھدا ہوئے جنوں لکھنا آوندا ہوئے۔ ہن توجہ، مولا لکھنا کی ہے؟ فرمایا ما کانا و ما یکون، سونیا جڑا ہو گیا ہے وہ بھی لکھ دے، جڑا ہون والا ہے وہ بھی لکھ دے۔ قبلہ توجہ، بڑی محبت والے ذمہ داری نال بات پیش کر رہے ہیں۔ اٹھا سورہ قصص، اٹھا سورہ بقرہ، پڑھ میرے نبی کی عظمت کی ہے، پڑھ میرے نبی کی شان کی ہے۔ توجہ احباب، ماں دی گودی اندر نہیں، نبی دی ممبر پہ بیٹھ کے گل کر رہے ہیں۔ اور الحمدللہ چوری چوری کرے، ہاتھ کٹ رہے ہو، ممبر رسول سے بیٹھ کے ملا جھوٹ بولے، زبان بڑھ کے کتے آتے پاتے ہو، رب کعبہ دی قسم ہے، لکھدا ہوئے جنوں لکھنا آوندا ہوئے، پڑھدا ہوئے جنوں پڑھنا آوندا ہوئے، او کتب سونا لکھ، مولا کی لکھ لے، فرمایا ما کانا و ما یکون، جیڑا ہو گیا ہے وہ بھی لکھ لے، جیڑا ہون والا ہے وہ بھی لکھ دے۔ توجہ، اقرا سونا پڑھو، پڑھنا کی ہے بھائی؟ کوئی بھی ملا بخائے تو صحیح نا، کوئی بھی مولوی بخائے تو صحیح، رب نے آکھیا ہوئے کیا پڑھ، یا جبریل نے آکھیا ہوئے مولیا پڑھو، نہیں نہیں، جبریل آندا پڑھو، میرا نبی فرماتا ہے میں پڑھن نہیں آیا۔ توجہ توجہ، بات نہ ہوئے کہ میں اپنی بات کا سامنے رہا، یہ ریکارڈنگ مکرم دے میری کل میری کل ریکارڈ سید کا پتر ہو کے گل کر رہے ہیں، آل نبی اللہ
بخائے کہ جبریل آکھیا ہوئے آپ پڑھو تے حضور نے پیچھے پڑھیا ہوئے تواڈی بات تے آنا محبت والا جواب ہے جبریل نے آکھیا ہوئے آپ پڑھو تے حضور نے پڑھیا ہوئے جدوں جبریل نے بعد رب دا واسطہ پایا نا حضور فرماندے تو چپ کر تے ہن سن تو چپ کر تے ہن سن تے میرے نبی نے کی پڑھیا قل هو اللہ احد اے جبریل نے نہیں یہ پڑھایا کوئی نہیں ثابت کر سکتا کہ جبریل پڑھایا ہوئے حضور آپ بیان فرما رہے نے تے اے نہیں آکھیا جبریل پڑھا تے میں پیچھے پڑھنا نہیں فرمایا جبریل تو چپ کر تے سن قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد میرے نبی نے رب کی احد کو بھی بیان فرمایا اللہ کی صمد کو بھی بیان فرمایا یقینیت کو بھی بیان فرمایا وحدانیت کو بھی بیان فرمایا جبریل نے دسیا جبریل محمد پڑھنے والا نہیں محمد کے پڑھانے والا بن گیا نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت جب بات لمبی نہ ہو جائے محمد پڑھن نہیں آیا زمانے نو پڑھان آیا ہے اکتب محبوب لکھو سونا کی لکھنا ہے ماں کانا و ماں یکون اچھا میں نو گل دسو ازل تو لے کے ابد تک دی خبر جو حضور نے لکھی ہے تو مولوی بیان بھی کر دیں کسے بھی مسئلہ کا مولوی میں ہٹ نہیں کر رہا میں صرف اپنی بات دی وضاحت کر رہا اور اپنی بات دا ہی زامنہ حوالہ بخانا مقصود ہے منوانا نہیں حوالہ بخانا مقصود ہوندا ہے منوانا نہیں تے جنہاں دے دلاں تے مہراں لگ جان انہاں نوں منوا کون سکدا ہے جنہاں دے کناں تے مہراں لگ جان ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم جنہاں تے مہراں رب لا چھڑے انہاں نوں کون منوائے توجہ ملا بیان کر دے ما کان وما یقول جو ہو گیا وہ بھی لکھیے جو ہونے والا وہ بھی لکھیے رکھ مولوی دے سر تے قرآن ملا یہ جو بیان کر لے کہ جو ہو گیا وہ ہو گیا لکھیا گیا جو ہونے والے وہ بھی لکھیا گیا جو قلم نے لکھیا وہ ہو رہے مولوی دے سر تے قرآن بول کے دس اے قلم نے لکھنے والا کون ہے قلم نے آپ پہ اٹھ کے نہیں لکھیا قلم نے آپ اٹھ کے نہیں لکھیا رب نے لکھوایا ہے کہ مصطفیٰ نے لکھیا ہے رب نے لکھوایا ہے کہ مصطفیٰ نے لکھیا ہے لوگی حافظ صاحب دی بات آ گئی کیا فرشتیاں نو کمی آکھنا چاہیے فرشتیاں نو کمی نہیں آکھنا چاہیے اللہ دی نوری مخلوق ہے یہ بات میں اس تو بیان کیتی ہے ہن تسی آکھو کہ شاہ جی سوال کی سی تے بیان کی کیتا جے اس تو بیان کیتی ہے کہ لوکی آندے نے کہ جبریل حضور دا استاد ہے لوگ کہندے نے کہ جبریل حضور دا استاد ہے حضور نو پڑھان والا ہے جبریل نبی دا استاد نہیں جبریل قاصد رب دا تے مصطفیٰ دا آپ کو سبحان اللہ جبریل استاد نہیں جبریل تے پیغام رسائی دا کم کردا ہے انج کہہ لواں کہ اللہ آندا جا یار کول تے جبریل یار کول تے یار آندا آ گل کر رب نال تے جبریل رب کول جدوں جبریل آیا نا والا سوف یعطیک ربک فترضا سونا تہاڈا اللہ تانوں اتنا عطا فرمائے گا تسی اپنے رب تے راضی ہو جاؤ گے سرکار فرماندے نے جبریل میں راضی نہیں ہونا اچھا بھی میرا استاد ہوئے بھائی عمران دا استاد ہوئے کسے دا بھی استاد ہوئے استاد دی گل منیے تے فرما بردار شگرد نہ منیے تے بے ادب تے فیض ادب والیاں نوں ملدا ہے کہ بے ادباں نوں ملدا ہے استاداں دے اگے نہ کیتی جاندی تے یہ جبریل استاد ہوندا سرکار نے آکھنا سی میں نہیں راضی ہونا حضور نے فرمانا سی جا جبریل میں نہیں راضی ہونا جبریل رب کول یا اللہ تیرا یار آندا میں نہیں راضی ہونا رب نے آکھیا جبریل جا موڑ میرے یار کول سونیا راضی ہو جا جنت بھی تیری دنیا بھی تیری امت بھی تیری نجات بھی تیری بخشش بھی تیری جدو جبریل آیا نا سرکار فرماندے نے جبریل میں نہیں راضی ہونا جبریل پھر اللہ کو ادھروں پیغام لے کے ادھر پہ آندا ہے ادھروں لے کے ادھر پہ جاندا ہے تے رب آندا جبریل ایک باری مڑ میرے یار کول جا تے جا کے کہہ سونیا تو راضی ہونا کیویں میں سونا تسا راضی ہونا کیویں میں جبریل حضور دے کول آئے سونا کیویں راضی ہونا ہے تیرے تے میرے لجپال نبی نے فرمایا جبریل اودوں تک محمد عربی نے راضی نہیں ہونا جدوں تک میری امت دا آخری مرد بھی جنت کے اندر نہ چلا
آخری فرد بھی جنت دے اندر نہ چلا گیا. فرشتے نے نوری مخلوق، فرشتیاں نو کمپی نہیں کہنا چاہیے. فرشتے بنے نے مصطفیٰ دے نور وچوں. اللہ نے مصطفیٰ دے نور تے فرمائے 4 حصے. کنے حصے فرمائے؟ 4 حصے. پہلے حصے نال بنایا لو، دوجے حصے نال بنائی قلم، تیسرے حصے نال بنائے 8 فرشتے جنہاں آسمان میں چکے ہیں. وضاحت کر رہے بات دی تاکہ تم چنگی طرح سمجھ آ جائے. جدو آئینہ نور دے چوتھے حصے دی باری اللہ نے موڑوں دے 4 حصے جا کیتے. پھر وہ دے 4 حصے جا کیتے. پہلے حصے نال بنایا عرش آسمان، دوجے حصے نال اللہ نے فرمایا تمام فرشتے جننے بھی فرشتے بنے نے. تیسرے حصے نال اللہ نے بنایا زمین نو. چوتھے دے پھر 4 حصے کیتے. جدو پھر 4 حصے ہوئے، پہلے حصے نال اللہ نے بنایا مومن دی اکھاں دا نور. دوجے حصے نال رب کائنات نے بنایا مومن دے دل دا نور. تیسرے حصے نال اللہ نے بنایا مومن دے نفس دا نور. چوتھے حصے نال رب کائنات نے کلمہ طیبہ دا نور بنایا. بس اور بھی بڑی نے بات کو ختم کرنا چاہنا. فرشتے نو کم بھی نہیں کہنا چاہیے. اگر فرشتے نو کم بھی نہیں کہنا چاہیے تو فرشتے نو استاد بھی نہیں کہنا چاہیے. تو فرشتے اللہ کی نوری مخلوق نے. اور رب فرماتا ہے کہ 70,000 فرشتہ سویرے نبی دے روزے تے، 70,000 فرشتہ شامی نبی دے روزے تے. جڑا ایک باری میرے نبی دی ذات تے درود پڑھ گئے قیامت آ جائے گی، میرے ان کی باری نہیں آئے گی. گرامی قدر احباب، نوری مخلوق اللہ دی ہے، لیکن داؤد نبی دی ذات تے پڑھ لیے، صلاح نبی دی ذات تے پڑھ لیے. میرے میرے اقبال کریم آقا نے فرمایا عدم والا کامل ایمان والا جنت والا ہے جڑا اللہ دی مخلوق نال بھی پیار کر دے، اللہ نے ملائکہ نال بھی پیار کر دے، اللہ نے انبیاء نال بھی پیار کر دے. جڑا فرشتیاں نال عمل کرے ایمان اون دا بھی مکمل نہیں. جڑا نبیاں نال عمل کرے ایمان اون دا بھی مکمل نہیں. جڑا قیامت دے دن دا عمل کرے ایمان اون دا بھی مکمل نہیں. ایمان کامل کیندے جڑا نبیاں نے بھی مننے تے جڑے نبی دے وسیلے بنے نے انہاں نوں مننے. گرامی قدر احباب، فرشتے اللہ دی نوری مخلوق نے. انہاں دا ادب ضروری ہے. تعظیم نال فرشتے دا نام لو، تعظیم نال فرشتے دا ذکر کرو کیونکہ اللہ دی نوری مخلوق نے. اور ایک اور بات سماعت کر لو. بھائی محمد عمران نے اشارہ فرمایا کہ نماز دی گل کرو. نماز دی گل چونکہ ضروری ہے نا جی، کیونکہ اسی میلاد منانے ہیں نا تو پھر ممبراں تے بیٹھ کے سٹیج تے بیٹھ کے اسی تسی سارے مولوی کوئی بھی جننے بھی نے اسی نعرہ لانے ہیں کہ غلامی رسول میں جنہ جنہوں یاد ہے او بولو غلامی رسول میں اسا موت کی دینی اذان ہوئے کدی مسیتے نہیں گئے. توجہ کرو گے؟ او بندہ حضور دا نام تو جان کی دے گا جڑا اذان ہوئے تو مسیتے نہیں جانا، اذان ہوئے تو اپنی گلاں نہیں چھڑنیاں. پتہ ہی نہیں کہ اذان کی ہے. یہ بلاوا کندے والوں آ رہا ہے. تسی کہو کہ شاہ جی سمجھ نہیں آئی. جن نال پیار ہوئے نا ان دی ہر ادا نال محبت ہوندی ہے. دنیا داری دی یاری ہے، دنیا داری دے یارانے نے، دنیا داری دی محبت ہے، دنیا داری دی پیار ہے. میرا بھائی محمد احسن نال بڑی دوستی ہے. ایڈوکیٹ نے، وکیل نے تھوڑے شہر دے بھائی محمد احسن تارڑ صاحب، چودھری محمد جوید اقبال آپ دے بیٹے نے، بھائی قمر آپ بھی وکیل نے، دونوں بھائی وکیل نے. تو میرا انہوں نے بڑا تعلق ہے. اکثر بیٹھے ہوئے نا تو کوشش یہی ہوندی ہے کہ فلانے کو لا چیز ہے تو میں بھی دی کر لاں. دنیا داری دا یارانہ ہے نا. تسی بھی تواڈے جڑے بیلی نے بیلی رل کے بازار ٹر جاندے نے، جُتی اکو جے لئیے، کپڑے اکو جے لئیے، موبائل اکو جے لئیے، ہاں اور جڑی خوشبو لگانے ہیں پرفیوم اکو جے لئیے. اچھا دنیا داری دا یارانہ نبھاؤن واسطے کپڑے اکو جے بناندے ہو، جُتیاں اکو جیاں پاندے ہو، خوشبوواں اکو جیاں لگاندے ہو، تے سڑکاں تے کھلو کے یا رسول اللہ دے نعرے لاندے ہو. بڑی محبت ہے. حضور نے نماز نال پیار فرمایا ہے. فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک کیوں نہیں پڑھ دے؟ الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے. کیوں نہیں اپنے پلر نو مضبوط کر دے؟ تیرے تے میرے لجپال کریم آقا فرماندے نے خالق کائنات نے فرمایا کہ رکوع کرنے والے نہ رکوع کرو، سجدہ کرنے والے نہ سجدہ کرو، قیام کرنے والے نہ قیام کرو. کیوں نہیں کر دے؟ تیرے تے میرے لجپال کریم آقا نے فرمایا کہ جیڑا بندہ اپنے دن دا آغاز اللہ دی عبادت تو کردا ہے نا، سارا دن میرا رب ان دی راکھی کردا ہے، سارا دن میرا رب اس کی حفاظت فرماندا ہے. لیکن توجہ فرماؤ، ہن میں حدیث کو بیان کر بیٹھا، وضاحت کر دیاں، گل لمبی ہوندی جاندی ہے. سرکار نے فرمایا اونی دیر تک میں راضی نہیں ہونا جنی دیر تک میرا آخری امتی بھی جنت اندر نہ چلا گیا. تے جدوں لوکی سندے نہ تے اندر شاہ جی میں نماز پڑھن دی کیڑی لوڑ ہے؟ بے بات ہے نا. میں نقطہ بیان کر جے میں سویرے جو تسی آکھنا
بعد نماز دا آگے سن پہلا سنا گئے سن سرکار نے فرمایا جنی دیر آخری بھی جنت اندر نہ گیا میں راضی نہیں ہونا وضاحت سماعت فرماؤ جنت سارے ہی جانا ہے جنت رسول اللہ دے صدقے ملنی ہے لیکن جڑے جڑے پاپ کرنے ہیں نا انہاں دی چھترول بھی ہونی ہے توجہ فرماؤ اٹھاؤ حدیث مبارکہ جڑے جڑے گناہ کرنے ہیں نا اے نہ سمجھیا جے لوگ اسی حضور دے غلام نعرے بھی لا لینے کوئی نہیں سویرے 10 بجے اٹھ پاندے نماز پڑھن دی کیڑی لوڑ ہے قرآن پڑھن دی کیڑی لوڑ ہے راتی گانے سن دے سوتے تے سویرے اٹھ کے پھر گانے لا لے کوئی گل نہیں حدیث سن لئیے سرکار نے جنت تے لائی دینی ہے تیرے تے میرے لجپال نبی نے فرمایا او جہنم دا جڑا ابلدا ہوا پانی ہے نا اون دا سیک اینا ہوئے گا کہ رب فرشتے نوں آکھے گا جڑا بے نمازی ہے نا اینو ابلدا ہوا پانی پلاؤ اگلدا ہویا گرم تپش والا پانی پلاؤ تو بندہ آکھے گا میں نہیں پینا کہ فرشتے قریب کرن گے نا اس پانی دی بھاپ نال چہرے دی کھلڑی اتر کے پانی دے اندر گر جائے گی جدو چہرے دی کھلڑی اتر کے پانی دے اندر گرے گی نا رب فرمائے گا پانی پی جدو بندے نو پانی پلایا جائے گا پھر تیرے تے میرے لجپال نبی فرمائے گا اے بے نمازی آیا ہے کہ یا اللہ بے نمازی آیا ہے اے بندے میں تینوں رزق دیندا رہا تو نماز نہ پڑھی میں پھر بھی رزق دیندا رہا تو توبہ کیتی میں پھر بھی رزق دیندا رہا تو شکر نہ ادا کیتا میں پھر بھی رزق دیندا رہا تو میری یاد تو دور ہوا میں پھر بھی رزق دیندا رہا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ تو میرے خوف کے بغیر زندگی گزاری میں پھر بھی رزق دیندا رہا لیکن بندے آج رو دسا تے صحیح خدا کیوں آندے نے تینوں میرے نبیوں نے پیغام دتا میرے ولیوں نے پیغام دتا اماموں نے پیغام دتا اولیاء نے پیغام دتا محدثاں نے پیغام دتا سکندراں نے پیغام دتا عطاء نے پیغام دتا کلندروں نے پیغام دیتا ولی کاملہ نے پیغام دیتا مسلیہ میں کھلون والے اماموں نے پیغام دیتا لوگوں نماز والا آ جاؤ نماز سیدھا رستہ یہ نماز ذریعہ نجات کے نماز جنت کی کنجی ہے اے بندو تو سن کے بھی اذانہ غفلت کے نال گزارتا رہا نماز کا ویلا غفلت کے گزارتا رہا حضور فرماندے نے کہ جدوں ابلدا ہویا تتا پانی بندے دے جسم سے بھائی مراد پایا جائے گا نا تو جسم کا ماس ہڈیاں تے جدا ہو جائے گا ہڈیاں تے جدا ہو جائے گا یا رسول اللہ تو پھر جنت حضور نے فرمایا ملے گی لیکن ذرا حساب کتاب سے ہو جائے یا رسول اللہ پھر نہیں ہوگا رب کائنات فرمان کے فرشتے ذرا اس بندے کی سرمس کرو یا اللہ کی نہیں کرنی ہے پانی کیوں پایا گیا ان کے گناہوں کی میل اگل جائے پانی جسم سے کیوں پایا گناہوں کی میل اگل جائے ان گناہوں کی میل اگل جائے نا تے جویں بیبیاں کپڑے پہندیاں نے پہلا صرف وچ کپڑے پہندیاں نے نا جدوں انہاں دی میل اگل جاندی پھر برش ماردیاں تاکہ میل نکل جائے کپڑے صاف ہو جان اللہ بھی آکھے گا ذرا برش پھڑو نا تے ذرا ایندے گناہاں دی میل لاؤ تو تیرے تے میرے لجپال کریم آقا دی زبان ہے میں کوئی لمبی چوڑی حدیث دا حوالہ نہیں دیندا گل او سنا جنا جڑی سویرے تسی اپنے بازاروں لے لو کتاب دا نام ہے قانون شریعت 160 روپیاں دی ہوندی خریدو صبح اپنے شہروں اور پڑھو تے ویکھو تو نماز دے متعلق کتاب کی سکھا رہی ہے تے حضور دا فرمان کی ہے جدوں فرشتے برش دے نال رگڑن گے نا انہاں پھر او جڑا جہنم وچ برش ہوے گا اون نال رگڑنا ہے ایس برش نال نہیں توجہ تے سرکار فرماندے نے اینی تکلیف ہوے گی کہ انج محسوس ہوئے گا کہ جان نکل رہی ہے آ رہی ہے نکل رہی ہے تے آ رہی ہے جسم وچوں جان نکلن دی جتنی تکلیف ہوندی ہے نا اتنی تکلیف ہوئے گی تے بندہ دعا کرے گا یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے رب فرمائے گا بندے دنیا دیا داریا والو اللہم اذ ظلموا انفسہم جاؤ گا آ جانا اگر گناہ کر بیٹھے اگر اپنی جانا میں ظلم کر بیٹھے تقریر میں گئی اگر خطا کر بیٹھے میرے یار کے پھولوں پہ آ جاؤ یار کے پھولوں پہ آ جاؤں گا میں کرم فرما دیا گا پھر یہ خطا نامہ فرما دیا گا نالے آ جائے گا نالے ناتا پڑھا جائے گا صدا صدا شیر ختم ہو گیا اگے کوئی جملہ نہیں یہی بات یہی وجہ ہے کہ حضور دے صدقے لنگر پہ امیر آئے حضور دا صدقہ کھانے آ پئے حضور دا صدقہ جوانیاں مارنے آ پئے حضور دا صدقہ عزت تے شرما ملیا نے نبی دے صدقے رب کائنات نے پوری کائنات کو بنایا روح زمین میں بنایا اگر کوئی گناہگار میرے نبی دے پورے پہ آ جائے حضور کرم نوازی فرما دے
सदा वसदा रवे तेरा गवारा या रसूल अल्लाह दिया वो गरीबा दे मोहल्ले रसूल अल्लाह सिवा तेरे नहीं कोई सहारा। اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، میرا مالک ساڈی حاضری قبول فرمائے، آنا جانا ذکر کرنا اپنی پاک بارگاہ